نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے غلام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ فرمانے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من افطر یوما من رمضان من غیر رخصت ولا مرض لم يقضي عنه صوم الدهر كله وإن صامه رواه أحمد والترمذي وأبو داود وابن ماجة والدارمي. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نے فرمانے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ جو رمضان دے اندر بغیر شرعی اجازت تو اور بغیر بیماری تو ایک دن دا روزہ چھڑ دے جنہ چیزاں دے اندر شریعت نے اجازت دیتی ہے، مثال دے طور دے اتے عورت حاملہ ہے یا انسان کوئی سفر دے اتے نکلے ہے یا اور انسان بیمار ہو گیا ہے جس تو ڈاکٹر نے منع کیتے کہ اگر روزہ تو رکھے گا تیری جان جان دا خطرہ ہے. فرمایا اس چیز تو علاوہ جنہاں دے اندر شریعت نے رخصت دیتی ہے اس چیز تو علاوہ اگر کسی شخص نے بغیر بیماری تو بغیر شرعی اجازت تو ایک دن دا روزہ چھڑ دیتا رمضان دے وچوں 30 یا 29 دے وچوں ایک دن دا روزہ چھڑ دیتا شرعی عذر بھی کوئی نہیں سی تے انج ہی چھڑ دیتا ہے بے اج دل کو نہیں اج موڈ نہیں ہے اج رہن دے تے نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا پھر ساری زندگی روزے رکھدا رہے نا اس روزے دا ثواب نہیں پا سکے پھر پوری زندگی لگاتار روزے رکھدا رہے قضا تے ہو جائے گی وہ فرض جڑا ہے نا وہ ادا ہو جائے گا دوبارہ ایک باری رکھے گا قضا ہو جائے گی لیکن جڑا وہ اللہ تبارک و تعالی نے اس دن اس رمضان دے اندر اجر دینا سی جو خالق کی کائنات مالک السماوات دا کرم ہونا سی وہ اس دے کو دہرائے گا کیونکہ اگلے رمضان دے اندر پھر وہ اس رمضان دے روزے رکھے گا اور باقی دنوں دے اندر قضا کرے گا تے باقی دنوں دے اندر رمضان جیسا ثواب آئے نہیں اگرچہ اس دی قضا ہو جائے گی تاجدار کائنات نے ارشاد فرمایا اگرچہ عمر بھر روزے رکھے اس دی قضا یعنی اس جیسا ثواب دوبارہ حاصل نہیں کر سکے. آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں اج اسی اس دنیا دے اندر رہندے ہوئے غفلت دی نیند ستے ہیں سانو صرف اور صرف دنیا داری دا پتہ ہے دنیا داری دے معاملات دا پتہ ہے نہ اسی دین دی طرف آنا ہے نہ دین سیکھنا ہے اور نہ ہی شریعت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے مطابق اپنی زندگی بسر کریں. حضور تے غلامو رب کسی دا محتاج نہیں ساری کائنات میرے رب دی محتاج اگر اسی رب نو راضی کران گے تو یقیناً اسی اپنی قبر دے اندر اگ نو ختم کر کے قبر نو جنت دے باغاں دے وچوں باغ بناواں گے اگر اسی رب نو ناراض کران گے حضور تے غلاموں کو قہار بھی ہے گا جبار بھی ہے غفور بھی ہے رحیم بھی اگر اسی دنیا دے اندر رب تے رسول نو راضی کر لواں گے یقیناً قبر دے اندر میرا رب غفور اور رحیم والا معاملہ فرمائے گا اگر پوری زندگی اسی رب نو ناراض کر دیا گزار دیتی تو یقیناً پہ رب قہار و جبار میرے رب دی صفات دے وچ دنیا دے اندر انسان آئے اور دنیا دا ہی ہو گیا حالانکہ خالق کی کائنات مالک السماوات قرآن دے اندر کافی سارے مقامات دے اتر شاید جس طرح سورۃ ملک دے اندر فرمایا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا سانو پتہ ہی نہیں ہے کہ زندگی موت کادے واسطے بنائی اس واسطے بنائی رب فرماتے اسی ویکھیے کہ دنیا دے اندر آ کے کیڑا چنگے عمل کردے تے کیڑا اسی اپنی زندگی تے موت دا مقصد بھی بھول گئے اسی آنے بس آیا دنیا دے اندر رہنا ہے اپنے معاملات کرنے نے تے پھر اس دنیا تو چلے جانا حضور دے غلام انج نہیں ہے رب نے تیرے ذمہ کچھ کم لا کے توری دنیا دے اندر رہندے ہوئے کوئی بندہ کسی دا ملازم ہوئے کسی کو کم کردا ہوئے کہ یار بازاروں فلاں چیز لے کے آ بازاروں فلاں چیز لے کے آ تے حضور دے غلام جاوے بھی صحیح بازار دے اندر وقت بھی گزارے تے اس سودا پورا نہ لے کے آوے کیا اس کا مالک اس کے نال خوش ہوئے گا یا ناراض ہوئے گا آکھے گا یار میں تینوں بھیجیا بھی ہے سارا کچھ دیتا ہے کھان پین دے اسباب بھی دیتے نے
آکھے فلاں چیز کھانا جائیں تینوں کھان پین کا خرچہ بھی دیتا ہے لیکن میں تینوں جڑا کم بھیجیا سی تو کم کیوں نہیں کیتا فلیاسا اینو سزا دیتی تیرا تعالیٰ نے سانو صحت دیتی ہے جسم دیتا ہے تندرستی دیتی ہے میرا رب رزق دے رہا ہے ہر چیز عطا کر لیا ہے لیکن انسان ہر چیز رب دا دیتا کھا کے بھی اس کا نہ شکرا بڑھتا اس نے فرمان دے مطابق اپنی زندگی بسر نہیں کر رہی آقا علیہ الصلوۃ والسلام دے غلام کثیر و تعداد کو ایسے لوگ ملیں گے آج تقریباً 8 روزے 8واں روزہ ہے تے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام کافی سارے ہون گے جنہاں نوں ایک بھی نصیب نہیں ہے کافی سارے ہون گے جنہیں سارے الحمدللہ رکھ رہے ہیں کافی سارے نے جنہوں نے ادھے چھڈ دیتے نے تے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام حضور نے کہ ارشاد فرمایا کہ جس شخص نے بغیر شرعی عذر تو ایک دن دا روزہ چھڈ دیتا نا پھر پوری زندگی لگا رہے اس روزے دی قضا دے اندر اس روزے دا ثواب پان واسطے اگرچہ اس دی قضا تے ہو جائے گی فرض جڑا ذمہ وہ تے اتر جائے گا لیکن او ثواب جڑا رمضان دے اندر روزے رکھن دا سی نا جڑا انہیں چھڑ دیتا سی وہ پھر پوری زندگی نہیں پا دعائے خالق کی کائنات مالک السماوات تو مینوں اسی سارے اس بابرکت مہینے دا ادب و احترام کرنا احکام شریعہ مسائل شریعہ سکھ کے اللہ اور اس کے رسول دے دسے طریقے دے مطابق اپنی زندگی بسر کرنے کی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ